الحمد لك يا رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله. آمنت بالله صدق مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد مبارک وسلم. سارے بچے دوست بزرگ بیک زباؤں کے بولو الصلاۃ والسلام علیک سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک سیدی یا رحمت للعالمین وعلى آلك وأصحابك سيدي يا خاتم النبيين. کھیتی عملاں دی ہری بھری کر دے تینوں آمد رسول انہا سارے آدھی محفل قبول فرما. تینو چشت دے پیران دا واسطائی اور تیرے کعبے دا جو طواف کرن انہا شاہی فقیران دا واسطائی. باغ والے آدھا بیٹھنا قبول چکر بی بی زینب دیاں ویران دا واسطائی. اولو العزت و تکریم عرفان شریعت قاری قرآن حافظ آیات رب رحمان عاشق نبی آخر الزمان حضرت علامہ مولانا قاری محمد یعقوب صاحب خطیب مسجد حاضہ، برادر مکرم پیکر اخلاص و محبت محمد جاوید صاحب، کوثر ریاض صاحب اور برادر مکرم امجد نثار صاحب، دوستان دی محبت بری چاہت اور خطیب اسلام رفیق سفر حضرت علامہ مولانا قاری عمیر مرتضیٰ زیائی صاحب دے حکم دے آپ حضرات دی اس جامع مسجد دے اندر بندے ناچیز و خاکسار راول پنڈی تو حاضر ہے. دعا فرماؤ اللہ کریم میری اور آپ حضرات دی اس بیٹھک نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اصل سارے واسطے ذریعہ نجات بنائے. ماشاءاللہ تو ذوق ویکھ کے میں یقین ہو رہا ہے کہ
کہ زیادہ تواڈے تے محنت کرنے کی ضرورت نہیں پہن لگی، کیونکہ میں اور جانا چکوال مہینے میں 2-4 دفعہ ضرور آندا۔ اتنا مینوں پتہ ہے چکوال دی دھرتی دے لوگ حضور دے عاشقن، حضور دے نوکرن، تے اج بھی تساں نوکری دا حق ادا کرنا ہے، کیونکہ شجر جب گم ہو تو غنچے بول اٹھتے ہیں، نبی کے نام پہ شگوفے بول اٹھتے ہیں، ذکر نبی پہ چپ رہنا غیر ممکن ہے، کیونکہ زبانیں چپ بھی رہ جائیں تو چہرے بول اٹھتے ہیں۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ میلاد دا مہینہ یکم محرم تو شروع ہویا تے اج 11 ربیع الاول دیہڑی 2-3 خطاب کردے ہاں تے کوئی اونچ نیچ ہو جائے تے ناراض نہیں ہونا، بہرحال اپنی طرفوں کوشش کرساں، طبیعت جتنی خراب ہوئے نیت ٹھیک کرے دی ہے، تے اگر تساں ساتھ دیتا نا بیٹریاں تواڈیاں ٹھیک ہوئیاں تے انشاءاللہ چارجر میرے کو ہر نسل دا ہے جڑا کہو کے لاواں گا۔ ایک باری جنہاں نو یقین ہے زبان ذکر خدا ذکر مصطفیٰ واسطے ملی ہے، ذرا سینہ ٹھار کے بولو نا سبحان اللہ۔ ماشاءاللہ اٹھن والے ہتھاں مالک کسے دنیا دار کمینے دا سوال ہی نہ کرے، بولن والی زباناں نو مالک لکنت تو بچائے۔ میری جھولی وچ اس تو وڈی دعا کوئی نہیں جڑا ایتھے بولے مردے ٹائم رب انہوں کلمہ بولنا نصیب فرمائے۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ 2 کم ایسے نے جڑے کریے نا تے نبی گھر تشریف لے آندا ہے، انہاں چوں ایک کم میں درود پاک پڑھیے تے نبی آندا ہے تے بار بار سبحان اللہ کہیے تاں وی مدینے دا تاجدار ویڑے آ جایا کردا۔ ہن تسی کہو سی مولانا یعقوب صاحب کو سنتے ساں درود پاک پڑھیے تے نبی آندا ہے، کہ سبحان اللہ آکھیے تے نبی کیویں آندا ہے؟ اگر ایک باری سبحان اللہ بولو تے اے دلیل بھی تہانوں سنا دیاں۔ میں آج اپیل نال گل نہیں کرنی کہ میں پنڈی تو آیا ہاں، گل دلیل نال کراں گا۔ دلیل یا خدا دے قرآن دی ہوے گی یا مصطفیٰ دے فرمان دی ہوے گی۔ اللہ دے ایک نبی نے جنہاں دا نام ہے حضرت سلیمان علیہ السلام، اللہ نے عزت عطا فرمائیاں، وقار عطا فرمائے، اللہ نے نبوت بھی عطا فرمائی تے باغ والے او مزے دی گل دساں اللہ نے پوری دنیا تے حکومت بھی عطا فرمائی۔ تے اللہ دے نبی نو نا ایک دن ایویں چاہ آیا، روح اٹھی، دل کیتا کہ اج ذرا بلندیاں تے جا کے سیر کراں، ویکھاں کی بڑے ہیں۔ ہوا آپ دے تابے، چرندے آپ دے تابے، پرندے آپ دے تابے، خزندے آپ دے تابے، جنات تے ہوا آپ دے تابے وے۔ آپ نے ہوا نو حکم دیتا، ہوا میں مسند صدارت تے تخت تے سج دھج کے تے دولا بن کے بہندا ہاں، ذرا اس تخت نو اڑانا، بلندیاں وچ لے چل، میں اج سیر کر کے ویکھنا چاہنا ہاں محمد مصطفیٰ دے صدقے رب نے کیڑی کیڑی چیز بڑھائی ہوئی ہے۔ مزہ آئے گا انشاءاللہ، میں نو تسلی ہے انشاءاللہ مزہ آئے گا۔ ہوا نوکر کے تے نخرہ کے، ہوا نے تخت اٹھایا، بلندیاں تے لے گئی۔ اللہ دے نبی دی اچانک زمین تے نظر پئی نا، ایک پینڈو دیہاتی جیا بندہ لکڑیاں دا کٹھا بندہ پہ ہے، جنگل دے اندر انہیں لکڑیاں کٹھیاں کیتیاں۔ اے تسی گراواں پنڈا تھاواں دے رہن والے ہو، اے اسی میں بھی گران دا رہن والا ہے، تحصیل پڑی گئے وے، اسی نا جنگل وچ جائیے لکڑیاں اکٹھیاں کردے ہاں، پھر اس نو رسی نال یا کسی چیز نال بن کے سر تے جا کے گھر آندے ہاں۔ وہ بندہ لکڑیاں پہ بننے، اچانک دی نظر آسمان وال اٹھی تے اللہ دا نبی دا تخت دیکھیا، چرندے آپ دے تابے، پرندے آپ دے تابے، جنات آپ دے تابے، ہوا آپ دے تابے، ریا نہ گیا نا تے منہ نکلے سبحان اللہ سبحان اللہ۔ کیا شان ہے اللہ دے نبی حضرت سلیمان دی، ایک گل جوئیوں دے منہ نکلی نا، اللہ دے نبی نو جلال آیا، زبان تے رب دا کمال آیا۔ ہوا نو حکم دیتا، ہوا میرا تخت اس جنگل وچ اتار، نوکر کے تے نخرہ کے، ہوا نے تخت اتاریا۔ اللہ دے نبی نے پیری جتیاں نہیں پائیاں، ننگی پیری لشکر لے کے ایدے وال آئے نا،
پینڈو دیہاتی جہا بندہ سی، ماڑا نمانا جہا تے غریب جہا، جدوں ویکھیا نا اللہ دے نبی نو لشکر سمیت آندیاں تے ڈر گیا کہ شاید میں کوئی گل منہوں غلط کٹ بیٹھا ہاں تے نبی نو آ گیا غصہ، ہن مینوں سزا دتی جائے گی، کمن لگ پیا۔ اللہ دے نبی نبوت دے قدماں نال ہولی ہولی چلدیاں چلدیاں دے قریب آئے تے مسکرا کے فرمایا بول کے پیا کہندا سے او بار والے ہلے تک نہیں بولے، لب کھولے تو منہ بولو سبحان اللہ، بول کے پیا بولدا سے تے نیویاں نظراں کر کے کہندا حضور میں تے کچھ نہیں آکھیا، آپ نے فرمایا بول، ڈریا ہویا سی، اس نے سمجھیا سی میرے منہوں کوئی غلط گل نکل گئی ہے تے اللہ دے نبی نو غصہ آ گیا تے اللہ دا نبی ناراض ہو گیا، کہندا جی میں تے کچھ نہیں آکھیا، آپ نے فرمایا بول کہ پیا کہندا سے تے رو کے کہندا جی بس تہاڈیاں شاناں ویکھیاں نا، عظمتاں ویکھیاں نا، مرتبہ ویکھیا تے منہوں میں سختہ نکل گیا سبحان اللہ۔ آپ نے فرمایا یہ گل تے ٹھیک ہے، اگے کہ پیا کہندا سے نہیں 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 انج نہ کرو نا، ایک باری پھر بولو، اگے کہ پیا کہندا سے تے آندا ہے جی میں پیا کہندا سو سبحان اللہ، کیا شان ہے اللہ دے نبی حضرت سلیمان دی۔ آپ نے فرمایا اوے پنڈوا تینوں میری شان تے نظر آئیے، تینوں اپنی شان دا پتہ کوئی نہیں، تے ہاتھ جوڑ کے کہندا سرکار میری کیڑی شان، میں غریب جیا بندہ، میں نمانا جیا بندہ، میں پینڈو تے دیہاتی بندہ، اے تکو کپڑے پھٹے پرانیاں جتیاں والا میں جڑیاں پیان، نہ میری کوئی بات نہ میری کوئی ذات۔ اللہ دے نبی نے فرمایا اے چپ کر، اے میں گلا فضول نہ کر، جدوں تک تو سبحان اللہ نہیں سی آکھیا نہ تیری کوئی ذات سی نہ تیری کوئی بات سی، جدوں دا تو سبحان اللہ کہہ چھڑے ہے تیری ذات بھی بن گئی ہے، تیری بات بھی بن گئی ہے، تیری ذات بھی بن گئی ہے، تیری بات بھی بن گئی ہے۔ آندہ ہے اچھا جی میری کی ذات بن گئی ہے، کی بات بن گئی ہے؟ آپ نے فرمایا میں کون ہاں؟ تے ہاتھ جوڑ کے کہندا ہے تسی اللہ دے نبی ہو، تے فرمایا میں کتھے کھلوتا ہوں؟ کہندا ہے جی بالکل میرے کول کھلوتے ہو۔ آپ نے فرمایا تینوں حالہ بھی نہیں پتہ چلیا، تینوں حالے بھی پتہ نہیں چلیا؟ وہ کہندے جی میں سمجھیا نہیں۔ آپ نے فرمایا اگر کسے دا پیر مرید دے گھر آ جائے، مرید اپنے مقدرہ تے ناز کردا ہے، کسی دے ویڑے مہر علی آ جائے، مرید اپنے مقدرہ تے ناز کردا ہے، کسی دے ویڑے داتا علی آ جائے، او آن والا اپنے مقدرہ تے ناز کردا ہے، کسی دے ویڑے مولا علی آ جائے، او اپنے مقدرہ تے ناز کردا ہے، کسی دے ویڑے حسن حسین آ جان، او اپنے ویڑے ویک کے اپنے مقدرہ تے ناز کردا ہے، اور تو بھی تے اپنے مقدرہ تے ناز کرنا، کیونکہ تیرے ویڑے اللہ دا نبی آیا کھلوتا ہے۔ اچھا یہ دسو حضرت سلیمان کون؟ اللہ دے نبی، اللہ دے نبیین، لیکن حسنین دے نانا جان دے مقتدین، فاطمہ تو زہرا دے باپا جان دے مقتدین، انہاں معراج دی رات میرے آقا پیچھے نماز پڑھی سی، میں آکھیا اگر میرے نبی دے مقتدی دا امتی ایک باری آکھ سبحان اللہ تے نبی او دے ویڑے آ جائے، اگر مدینے دے تاجدار دا غلام صبح 9-10 بجے تو لے کے زور یا عصر تک بار بار آکے سبحان اللہ سبحان اللہ، مدینے دا تاجدار اس سے کتنی مہربانیاں فرما دے گا۔ اے وہ عمل ہے جڑا کریے نا سبحان اللہ والا تے اللہ دا نبی ویڑے تشریف لے آندا ہے، تے اج تساں یقین نال تے دل نال کوئی گل چنگی لگے سبحان اللہ کہنا ہے، میں دعا کراں گا جو ہی تسی جاؤ نا اکھ لگے قسمت جاگ جائے، زہرا دا بابا حسنین دا نانا توہانوں دیدار کرا کے چلا جائے۔ میں اور تساں تقریر شروع ہو گئی ہے، میں اور تساں جس نبی دے آمد دا آج جشن پہ مناندے ہیں نا، اس نبی نو اللہ نے دینی اختیار بھی دیتے ہیں تے تکوینی اختیار بھی دیتے ہیں۔ میرا نبی چاہے علماء بیٹھیں
جائز نو ناجائز کر دے تے ناجائز نو جائز کر دے. میرا نبی چاہے کسے عام حکم نو خاص تے خاص حکم نو عام کرن دا اختیار بھی میرے نبی کو ہے. میرا نبی چاہے تے کسے حرام چیز نو حلال تے حلال نو حرام کر دے. ای اختیارن دینی تے تکوینی اختیار ایمن. ابو جہل دے ہتھاں وچ آئیاں کنکریاں کولو میرا نبی کلمہ پڑھوا سکدا ہے. اور پہاڑ نو سونا بنا کے نال چلا سکدا ہے. ابو بکر صدیق واسطے غار دے بوئے تے کوثر دیاں نہراں لا سکدا ہے. مرن تو بعد ہر مردے دی قبر وچ آ سکدا ہے. قیامت والے دن حوض کوثر تے بیٹھ کے کوثر دے چھلکدے جام پلوا سکدا ہے. انگلی دے اشارے نال ہر گناہگار نو بخشوا بھی سکدا ہے. کملی تلے چھپا بھی سکدا ہے. واہ مزہ آ گیا ہے. انشاءاللہ میں نو یاد رہے گا تو آڑا ذوق. اللہ کریم تو آڑے ذوق میں جو اور برکتہ عطا فرمائے. جڑی حدیث پاک ہوں میں پڑھن لگا میرے نبی نو اللہ نے دینی اختیار بھی دیتے ہیں تکوینی اختیار بھی دیتے ہیں. جڑی حدیث پاک ہوں میں پڑھن لگا اس حدیث پاک نو امام بخاری نے الجامع امام مسلم نے الصحیح اور صاحب مشکات نے مشکات کے اندر نقل کیتا ہے. رمضان دا مہینہ ہے. میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم جلوہ فرمانے دائیں بائیں صحابہ دا جمع غفیر ہے. باغ بالا والیوں میں صحابہ دی نسبت کو قربان جانا جڑے سونے دیاں گلاں بھی پہ سنو دن نالے سونے دا دیدار بھی پہ کر دیں. تے اچانک ایک بندہ آیا نا تے سرکار دیاں قدماں وچ سر رکھ کے دھاڑا مار کے انہیں رونا شروع کر دیتا. ہاں آئے بھائی میرے آقا کریم نے دے کلیاں تے ہاتھ رکھیاں. کوئی چڑیا کیوں پیا رونا ہے. رو کے کہندا ہے سونیا رمضان دا روزہ رکھیاں سی بیوی دے قریب چلا گیا وا غربت کر بیٹھا وا روزہ بن چھوڑیا ہے. کیا میرے روزے دا کفارہ ہے یا رسول اللہ؟ آپ نے فرمایا گھبرا نہیں جا 60 روزے لگاتار رکھ تیرے روزے دا کفارہ ادا ہو جائے گا. رو کے کہتا ہے مدینے دے تاجدار میرے کو ایک روزہ تے توڑ نہیں چڑھیا 60 کے میں رکھاں گا. میرے آقا نے فرمایا گھبرا نہیں جا 60 مسکیناں نو کھانا کھلا دے تیرے روزے دا کفارہ ادا ہو جائے گا. ہاتھ جوڑ کے کہتا ہے اللہ دے پاک نبی میرے جیب وچ 1 روپیہ کوئی نہیں 60 مسکیناں نو کھانا کتوں کھلاواں. آپ نے فرمایا گھبرا نہیں جا ایک غلام آزاد کرا دے تیرے روزے دا کفارہ ادا ہو جائے گا. رو کے کہندا ہے یا رسول اللہ نہ ہی 60 روزے رکھ سکنا وا نہ 60 مسکیناں نو کھانا کھلا سکنا وا نہ غلام آزاد کرا سکنا وا. مولانا یعقوب صاحب اور دیگر علماء بیٹھے نے شریعت دے تینوں مسئلے نے. اگر کوئی بندہ جان بوجھ کے روزہ بن دے نا تیناں چوں ایک کرنا پیندا ہے. لیکن آن والا شریعت دا کوئی ایک آرڈر بھی منن واسطے تیار نہیں. میرے تیرے جیاں کوئی بندہ ہوندا نا آن والے نو کول بہن نہ دیندا. اوے جڑیاں ایک تے روزہ رمضان دا بن کے آیا ہے تو شریعت دا کوئی آرڈر بھی منن واسطے تیار نہیں ہے. پھر اتھے کے لین آیا ہے جا اٹھتے چلا جا پیچھا مڑ کے نہ دیکھی. لیکن نہ ہوئے نا اتھے میں نہیں تو نہیں وہ نبیوں میں رحمت. اللہ بولن والے نوستہ دے سارے بولا وہ نبیوں میں رحمت. لقب پانے والا ذرا ہتھانو لہراؤ کیمرہ مین تو انو کیچ کرے گا. جس ہاتھ نہ اٹھایا سو وہ پٹی چلانی ہے. یہ مروے سے تھا سارے بولو وہ نبیوں میں رحمت. لقب پانے والا وہ نبیوں میں رحمت. لقب پانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا. وہ
60 مسکیناں نو کھانا کھلا سکنا وا نہ غلام آزاد کرا سکنا وا مدینے دے تاجدار میں تے کچھ نہیں کر سکنا وا میں تے کچھ نہیں کر سکنا وا میرے آقا نے فرمایا گھبرا نہیں تو نیڑے ہو کے بیٹھ جا اگر تو کچھ نہیں کر سکتا ہے محمد تے سب کچھ کر سکتا ہے صحابہ کہندے جڑا نیڑے ہو کے تے بیٹھ گیا تھوڑی دیر تو بعد ایک اور بندہ آیا انہیں سر تے کھجوراں دا ٹوکرا رکھیا ہویا ہے میرے آقا دی بارگاہ دے اندر پیش کیتا میرے آقا نو کہندا ہے سونیا میرے کھجوراں دے باغ نے پھل دتا ہے دل پیا کردا ہے پہلا پھل آپو نہیں کھاواں گا تہانوں پیش کراں گا میرے آقا نے ٹوکرا قبول فرمایا سجے ویکھیا کھبے ویکھیا مسکرا کے فرمایا السائل وہ جڑا سوالی آیا سی جڑا منگتا آیا سی وہ کیڑے پاسے ٹر گیا ہے علماء بیٹھے نے سائل اس میں فائدہ سیگا ہے منگتے نو کیا جاندہ ہے سوالی نو کیا جاندہ ہے اے حدیث پاک پڑھ دیا میں استادہ دی بارگاہ دے اندر عرض کی دی کہ آن والا تے مجرم نے اے سنگل مجرم بھی نہیں ہے تے ڈبل مجرم نے ایک تین روزہ رمضان دا بنیا ہے دعا شریعت دا کوئی آڈر بھی منن واسطے تیار نہیں اے ہے تے مجرم لیکن سرکار پہ فرمانے منتا کدھر ٹر گیا ہے میرے استادہ دیا پلکا تو آنسو آ گئے رو کے فرمایا بیٹا مدینے دی تاجدار یہی تے سمجھانا چاہتے ہیں کہ مجرم خدا دائے پر منتج میں مصطفیٰ دائے نیڑے بیٹھا سی سینے تے ہاتھ رکھ کے کہندا ہے اے بیٹھیاں نا یا رسول اللہ آپ نے فرمایا جا کھجوراں دا ٹوکرا لے جا مدینے دی گلی وچ کھڑا ہو جا غریباں چ ونڈ دے مسکیناں چ ونڈ دے تیرے روزے دا کفارہ ادا ہو جائے گا صحابہ کہندے نے کھجوراں دا ٹوکرا اٹھایا تو 4 قدم چلیا پھر مڑ کے تے پیچھے آیا ہاتھ جوڑ کے کہتا ہے سونیا من مڑیا ہاں ہن کیوں مڑا آیا ہے ہن کے پوچھنا چاہنا ہے رو کے کہتا ہے یا رسول اللہ تساں کے آئے غریباں چ ونڈ دے مسکیناں چ ونڈ دے میں تے پورے مدینے وچ نظر دوڑائی ہے میرے تو ود کے غریب ہی کوئی نہیں مسکین ہی کوئی نہیں صحابہ کہنے نہیں گل جوئیوں نے کی تھی میرے آقا مسکرا گئے یہاں تک کہ اساں حضور دیاں داڑا بھی تک لیاں انہاں دے وچوں نور دیاں نکل دیاں کرنا بھی تک لیاں چنگا ٹکرے آئے اس ایک تے روزہ رمضان دا بنے آئے دعا شریعت تا کوئی آڈر بھی منن واسطے تیار نہیں تیسرا ایدہ دل پیا کردا ہے کھجوراں دا ٹوکرا بھی گھر لے جاواں آؤ نہ میرے بھائیوں اختیار والے نبی دی رحمت جوش دے اندر آئی سرکار نے مسکرا کے فرمایا جا کیا یاد کرے گا کھجوراں دا ٹوکرا کر لے جا اپنے بچیاں نو کھلا دے اپنی بیوی نو کھلا دے اپوں پیٹ بھر کے تے کھا کے تے سو جا قیامت والے دن تیرا روزہ جانے محمد جانے اگر اے شان نہ میرے آقا دی پھر کوئی بچہ ہے تا کوئی جوان ہے تا کوئی لب چپ نہیں رہنا چاہتا سارے بولو وہ نبیوں میں رحمت لقب پانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں
کہندا پیا جادا ہے صدا وسدا رہے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا رہے تیرا آج اتنے پیار نہ بولو جدو اس محفل دی ڈائری گنبد خضرا دے مکین دے سامنے جائے نا میرے آقا کریم خوش ہو جان واہ میرے غلام اتنے مصروفیات دے باوجود اپنے کم کام چھوڑ کے باغ بالا دی جامع مسجد دے اندر مولانا یعقوب صاحب دی صدارت دے اندر بیٹھ کے امجد نثار برادر مکرم جاوید اور کوثر ریاض صاحب دی دعوت تے آکے تے مینوں یاد کر کے پہ کہندے صدا وسدا رہے تیرا گوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ مزہ آ رہے کہ نہیں آ رہے ایک باری پھر بولو پیار نال ہاں اسی سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاماں اور حضور دے غلاماں دی یہ نشانی ہے کہ باویں کسی مسجد وچ بیٹھے ہون یا کسی گھر دے ویڑے وچ بیٹھے ہون محفل 11ویں دی ہوئے یا ربیع الاول دے مہینے میلاد مصطفیٰ دی ہوئے محفل ختم ایصال ثواب دی ہوئے یا جشن آمد مصطفیٰ دی ہوئے بندے 1000 بیٹھے ہون باویں 4 بیٹھے ہون جتھے بین پتہ لگدا ہے نوکر بیٹھے جنہاں نو مدینے دے تاجدار نال پیار ایک باری پھر بولو جنہاں نو صحابہ کرام نال پیار ایک باری بولو جنہاں نو آل بیت نال پیار ایک باری پھر بولو آؤ آل بیت کے نام دے تساں اپنے ہاتھوں نو جھنڈا بنایا ہے سنو حسنین کریمین دی شان پھر میں اپنے موضوع نو اگے چلاواں گا کہ حسن تے حسین او نے کہ مدینے دے تاجدار مسجد نبوی تو نماز پڑھ کے باہر نکلے صحابہ حضور دے نال نے میرے آقا کریم نے دیکھیا چھوٹے چھوٹے بچے پہ کھیڑ دیں لیکن انہاں وچ ایک 4 یا 5 سال دا بچہ ہے جڑا کھیڑدا نہیں پیا وہ پتہ کہ پر کردا ہے جتوں حسن پیر اٹھاندے اس ریت نو پیا چمدا ہے نہیں اتنی بڑی ہستی دا نام پہ لینا تے اتنی اولی سبحان اللہ اس مسجد دے در و دیوار ایک باری ہلن تے صحیح نا اس کو پتہ تے لگے نا کیڑی ہستی دا سی نام پہ لیندے ہاں حسن جتھو پیر پہ اٹھانے ریت نو بچہ اٹھا کے پہ چمدا ہے حسین جتھو پیر پہ اٹھانے اس ریت نو اٹھا کے پہ چمدا ہے میرے آقا کریم نے بچے نو بلایا فرمایا بیٹا کتنی دیر ہو گئی میں ویکھدا پیا تو کھیڈ نہیں رہا بلکہ شہزادے جتھو پیر اٹھاندے تو ریت نو اٹھا کے پہ چمدا ہے بچے دیاں نا اکھاں چوں موٹے موٹے آنسو آ گئے رو کے کہندے سونیا گھروں چلے اساں تے اسی نیت نال کے کھیڈاں گا لیکن جو ہی دروازے دی دہلیز جو قدم باہر رکھن لگانا تے ماں نے میں نے بلایا پتر کدھر چلے ہیں اماں جی کھیڈن چلے ہاں ماں کہندی ہے بیٹا خبردار کھیڈنا نہیں تیرے نال حسن کھیڈن آئے گا تیرے نال حسین کھیڈن آئے گا خبردار تو کھیڈنا نہیں ہے اماں جی کی کرنا ہے ماں کہتی ہے بیٹا کھیڈنا نہیں ہے جس ٹائم حسن پیر اٹھائے تو حسن دے پیران دے تلویاں نو چمنا ہے جتھو حسین پیر اٹھائے تو حسین دے پیران دے تلویاں نو چمنا ہے یا رسول اللہ میں نو حسن تے حسین دے پیران نو چمن دا موقع تے نہیں مل رہا ہاں اتنا میں خوش نصیب ہاں کہ جتھو حسن پیر اٹھاندا ہے میں اس ریت نو اٹھا کے پیا چمنا ہاں جتھو حسین پیر اٹھاندا ہے میں ریت نو اٹھا کے پیا چمنا ہاں یا رسول اللہ ریت نو چم کے اپنے آپ نو خوش نصیب پیا بنانا ہاں باغ بالا دے بھائیوں میرے نبی نو پیار آ گیا بچے نو بازوਆਂ تو پکڑیا اٹھایا سینے نال لایا متھا چم کے صحابہ نو مخاطب کر کے فرمایا اے صحابہ گواہ رہو
نبی نہ آندا نبوت نہ ہوندی، حسین نہ آندا جہاد وچ قوت نہ ہوندی، نبی نہ آندا رب دی نماز نہ ہوندی، حسین نہ آندا حق دی آواز نہ ہوندی، نبی نہ آندا کوئی قرآن بتاندا نہ، حسین نہ ہوندا کوئی نیزے تے چڑھ کے سناندا نہ، نبی آیا دین بن گیا، حسین آیا دین بچ گیا۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ ایویں نہ تساں آلے بیت دے ذکر تے مچلے ہو تے میں آکھے چلو تھوڑا کرانٹ بھی دے دیاں۔ اللہ تعالیٰ اس طرح عطا فرمائے، میں گل کر رہا سا میرے نبی نو اللہ نے دینی اختیار بھی دیتے ہیں تے تکوینی اختیار بھی دیتے ہیں۔ حضور دے دور دے اندر صحابہ اور کافرہ دے درمیان گلسان دی جنگ لگی ہوئی ہے۔ میرے آقا کریم ایک ٹیلے تے بہ کے جنگ دا میمنہ تے میسرہ پہ کر دیں تے حضور دے ایک غلامن حضرت قتادہ سارے بولو رضی اللہ تعالی، کیونکہ جو روشنی کے امید ٹھہرے ہم ان ستاروں کو مانتے ہیں، ہماری منزل خزاں نہیں ہے ہم بہاروں کو مانتے ہیں، ہمارے دامان پنج تن کی عنایتوں سے بھرے ہوئے ہیں، ہم ہی تو ہیں جو نبی کے سارے یاروں کو مانتے ہیں۔ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ کافر دی لاشا پہ گراندے جان، ایک ظالم کافر اٹھیا، انہیں بغل تلے تلوار یا تیر چھپا لیا تے گھاٹ لا کے تے بہ گیا کہ میرے نیڑے جڑا لگیا نا تے میں او دا سر تن تو جدا کر دیاں گا۔ میرے بھائیو حضور دی غلام حضرت قتادہ جو ہی ظالم کو لو گزرے نا تے اس تلوار حضرت قتادہ نہ دے ماری۔ میرے آقا کریم دے غلام نے اپنی جان تے بچا لئی، لیکن تلوار نکل کے تے اکھ تے لگ گئی، اکھ دا ڈیلا نکل کے تے رخسارا تے لٹکن لگ پیا۔ میرے باپ بالا دے بھائیوں اپنے دل کو لو پوچھ کے محمد تنویر وارسی کو دسیا جائے، اکھ دے اندر موٹا ذرہ چلا جائے بندے دا پورا پورا دن جسم بے قرار ہو جاندہ ہے، اکھ دے اندر موٹا سرما چلا جائے بندہ پورا پورا دن اکھا ملتا رہندا ہے۔ لیکن میں اس نبی دے غلام تو قربان جاواں جدی اکھ دا ڈیلا باہر نکلیا ہویا ہے، لیکن نبی دی محبت پچھے پروائی کوئی نہیں۔ پروانہ وار تے دیوانہ وار کافرہ دی لاشاں گراندہ پیا جانا ہے۔ میرے آقا دا ایک غلام نیڑے آیا، آکے کہنا ہے قتادہ مینوں اجازت دینا میں تلوار دی نوک لا کے تینوں کٹ دیاں علیحدہ کر دیاں تاکہ تینوں درد نہ ہوئے، تیرے مشن وچ رکاوٹ نہ ہوئے۔ قتادہ کہنے پرے ہٹ جا، کٹن دی اجازت دیتا دیاں جے جوڑن والا کوئی نہ ہوئے۔ غلام کہنا ہے قتادہ کون ہی جوڑن والا، میں دیج تک نہیں سنیا کوئی کٹھیاں اکھاں بھی جوڑدا ہے۔ قتادہ کہنے چپ کر، نوح کو موجے طوفان سے کنارہ مل گیا، حضرت موسیٰ کو لطف نظارہ مل گیا، سیدہ فاطمہ کو بابا پیارا مل گیا، حضرت حسنین کو نانا پیارا مل گیا، وہ الغرض سب بیچاروں کو چارہ مل گیا، ارے ہم غریبوں کو محمد کا سہارا مل گیا۔ تائیں بولے تاجدار گھوڑا پیر میرے علی آپ فرماندے میں شالا خیر نصیب دی، جنہ گھوڑے دا لنگر کھاتا ہے بولو تے جنہاں نو نصیب نہیں ہویا میں دعا کراں گا اللہ گھوڑے دا لنگر انہوں بھی نصیب فرمائے۔ سارے بولو شالا خیر نصیب دی، میں دعا کراں گا اللہ میرے ساؤنڈ والے دے نصیبہ دی بھی خیر فرمائے۔ مزہ آگیا ہے، سارے بولو شالا خیر نصیب دی، اور رب دا حبیب آیا تے گل بن
سینے دا جنگلہ توڑ کے تے باہر نہ آ جائے. پیر صاحب فرمان دیندہ وا یار دیوانے دا. اللہ اللہ آج تسی جاؤ تے اپنے محبوب دا توانو دیدار نصیب فرمائے. سارے بولو دعویٰ یار اوے دعویٰ یار دیوانے دا. اے دعویٰ یار دیوانے دا جوڑے دکھا مینوں حسنین دے نانے دا. او جوڑے دکھا مینوں حسنین دے نانے دا. اکھ دا ڈیلا ہتھے نیتے رکھیاں چلدیاں چلدیاں حضرت قتادہ میرے آقا دی بارگاہ دے اندر آئے. آگے کہنے سونیا تیرے نام پیچھے اکھ چلی گئی ہے. سرکار نے فرمایا منگ قتادہ کے منگدا ہے. رو کے کہنے یا رسول اللہ بھکھا کے منگے دو روٹیاں انا کے منگے دو اکا. تیرے نام پیچھے اکھ چلی گئی ہے مینوں اکھ دے دو. تو آڈے نام پیچھے اکھ چلی گئی ہے نا سونیا میں اکھ لین آیا وا. آؤ نا اختیار والے نبی نے مسکرا کے فرمایا قتادہ میرے نام پیچھے تیری اکھ چلی گئی ہے اور تو کے پسند کرے گا. یا رسول اللہ کے کہنا چاہتے ہو. میرے آقا نے مسکرا کے فرمایا قتادہ اور اے تے دسنا تینوں اکھ چاہیے یا جنت. ایک جملہ میرے نال بولو گے اگلا بولاں گا تے بھائیاں دے سینے ٹھڈ پاواں گا. اکھ چاہیے یا او بار والے بھائی ہلے تک نہیں بولے سارے بولو اکھ چاہیے یا. سر جھکا کے کہندے سونیا لین تے اکھ آیا ساں پر چلو تسی جنت دے چھوڑو. مدینے دے تاجدار نبیاں دے سردار نے مسکرا کے فرمایا جا قتادہ کیا یاد کرے گا تیری جنت جانے محمد جانے. صحابہ کہتے نے دو چار قدم حضرت قتادہ چلے پھر مڑ کے تے پیچھے آئے. آگے کہنے سونے جنت لے لے سوڑیا جنت دتی نے. اور میں نکی جی گل پوچھنا چاہنا پوچھ قتادہ کے پوچھنا چاہنا ہے سوڑیا اے تے دسونا کہ جنت دے اندر سارے دو اکھاں والے جان گے یا کچھ کانے. اگر میں کانا جنت وچ چلا گیا نا لوگی مذاق اڑان گے میرا تے کچھ نہیں جانا گلے تو ہاڑے بل جان گے. یا رسول اللہ دل پیا کردا ہے جنت اپنی مرضی نال دتی نے اکھ اپنی مرضی نال دے دیو. قتادہ کہنے یہ گل جو ہی میں کیتی اختیار والے نبی نے اپنی انگلی تے لوہا بیدان لایا تے میری اکھ دا ڈیلا اکھ وچ رکھیاں تے لوہا بیدان دائیں بائیں پھرنا شروع کر دیتا دائیں بائیں پھرنا شروع کر دیتا. قتادہ کہنے میری چیخاں نکل گئیاں مینوں سمجھ نہیں آئی کہ سرکار دا لواب پہلے لگا ہے یا اکھ دی بنائی پہلے آئی ہے. او میرے باغ والا دے بھائیوں اگر اے شان نہ میرے آقا دی پھر کوئی بچہ ہے تا کوئی جوان ہے تا کوئی بزرگ ہے تا
کوئی لب چپ نہیں رہنا چاہیے، سارے بولو طٰہٰ دی شان والیا، عرشاں تے جان والیا۔ اللہ کا بزرگاں دا سایہ سلامت رکھے، مل کے بولو طٰہٰ دی شان والیا، عرشاں تے جان والیا، قسمتاں جگان والیا، عرشاں او شان تیری بلے بلے، رب بھی سلام گھلے، پیریاں تے پیراں تلے، چادراں بچھان والیا، عرشاں تے جان والیا۔ مل کے بولو طٰہٰ دی شان والیا، عرشاں تے جان والیا، قسمتاں جگان والیا، عرشاں۔ مسند امام احمد بن حنبل دی روایت ہے، اور امام احمد بن حنبل دی دلیل اتنی اتھینٹک دلیل ہے، آپ جدے بارے اعلیٰ حضرت امام احمد رضا فتاوی رضویہ دی 6ویں جلد کے اندر کہنے کہ احمد بن حنبل دی دلیل اتنی اتھینٹک ہے جتھوں ملے اکھاں بند کر کے لے لیا کرو۔ آپ فرماندے کہ سرکار دی بارگاہ دے اندر نے ایک پینڈو دیہاتی جہا بندہ آیا تے آ کے کہندا ہے یا رسول اللہ جتھے جانا وا تیرے نام دیاں دھماں پیاں، ہر بندہ تیرے نعرے پہ ماردا ہے تے میرا دل پہ کردا ہے تیرا کلمہ نہ پڑھنا وا۔ میرا خیال ہے جی بس کریے بھائی میرے تھک گئے، نہیں ضروری تے نہیں نہ جڑی آنی تو ہمیں سنا کے جانی، آج اور بھی پروگرام ہے، اگر دل ہے سنا تو ایک باری پھر بولو۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ چشتی مزاج میں بندہ جدو تک کڑکا دھڑکا نہ ہوئے نا محفل وچ مینوں تقریر کرن دا مزہ نہیں آندا، بندے سبحان اللہ نہ آکھن مینوں تقریر بھول جاندی ہے، اے میری غلطی سمجھو مجبوری سمجھو، اس پہلے بندے تو لے کے آخر تک سارے آکھو سبحان اللہ۔ دل پیا کردا تیرا کلمہ نہ پڑھنا، سرکار نے فرمایا ہاں تینوں کسے ڈکے پڑھنا، تے ہاتھ جوڑ کے کہندا سونیا کلمہ تے پڑھنا، پر مینوں پتہ چلے ہے جڑا تیرا بندہ کلمہ پڑھدا ہے نا انہوں کلمہ پڑھن تو بعد مسیتے جا کے 5 وقت دیاں نمازاں پڑھنیاں پیندیاں، میرے کو ایڈا ٹائم کوئی نہیں، میں بال بچے دار ہاں، کھیتیاں باڑیاں وچ کم کرن والا ہاں، میرے کو ایڈا ٹائم کوئی نہیں جا کے 5 پڑھا۔ سرکار نے فرمایا اچھا تو ہی دس تو کتنیاں پڑھ سکنا ہے؟ اپنی مرضی نال بولو سبحان اللہ تے وہ زیادہ ہی افضل ہے۔ بزرگ فرماندے کہ کافر اور مومن کے درمیان فرق یہ ہے کہ کافر اپنی مرضی نال زندگی گزارتا ہے تے مومن اپنی مرضی نو رب دی مرضی وچ ڈال دیندا ہے۔ یہ جملہ پھر سنیو تے اگے جا کے جملہ دیاں گا جنوں پسند آیا مینوں یقین ہے او اور کدے نہیں تے تاجدار ختم نبوت دا نعرہ ضرور مارے گا۔ کافر اپنی مرضی نال زندگی گزارتا ہے تے مومن اپنی مرضی نو رب دی مرضی وچ ڈال دیندا ہے۔ اگر تانوں سمجھ نہیں آ رہی تے آؤ میں تانوں اس دا آئینہ اور تصویر دکھاواں کہ جدوں بندہ اپنی مرضی نو رب دی مرضی وچ ڈال دیندا ہے نا او کربلا وچ چلا جائے تے امام حسین بندا ہے، جے فیض آباد چلا جائے تے خاتم حسین بن جایا کرتا ہے۔ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ میرے آقا کریم نے فرمایا ہاں دس تو کتنیاں پڑھ سکتا ہے؟ رو کے کہہ دے جی 2 پڑھ سکنا وا، 3 دا ٹائم کوئی نہیں، 3 پڑھ سکنا وا 2 دا ٹائم کوئی نہیں، جڑیاں اوکھیاں تانوں پتہ ہی اوکھے کیڑیاں تے او نہ پڑھ سکدا۔ میرے آقا نو جلال آیا، فرمایا رکھ ہاتھ اپنا میرے ہاتھ تے، لٹ میرے سینے، پڑھ میرا کلمہ، 2 تو پڑھ لیا کر، باقی 3 جانا تے محمد جانا۔
اس حدیث پاک کی شرح دے اندر شارح بخاری حافظ ابن حجر اسقلانی آپ فرماندے اگر مسلمان ہون تو بعد او دا دل کر بھی جائے نا پانچ پڑھن تے وہ اگر پانچ پڑھے تو نفل رہسن تین فرض رہسن کیوں؟ کیونکہ مدینے دے تاجدار نے معاف جے فرما چھوڑیا ہن میں آخری گل کرن لگا تے پھر سلام ہے میرا صحابہ کرام حضور دے نال پہ چل دیں ہزاراں دی تعداد وچ گھوڑے آپ دے نال پہ چل دیں ہزاراں دی تعداد وچ اٹھ حضور نال پہ چل دیں ایک مقام آیا سرکار نے فرمایا جتھی جتھی بھی آؤ نا اتھی بہ جاؤ نوکر کے تے نخرہ کے بہ گئے سرکار صحابہ نال گلاں پہ کرن اچانک حضور نے پیچھے مڑ کے ویکھیا نا تے اٹھن دے منہاں جو جھگ پئی نکلے میرے آقا نے فرمایا اے جڑا اٹھے نا اٹھ اے ریگستانی جہاز کہلاندا ہے ادھے اندر اللہ نے ایڈا ذخیرہ رکھے ہے کہ اگر ادھا 15 دن کچھ بھی نہ کھاوے نا تے ادھے اندر اتنا ذخیرہ ہے کہ 10 12 15 دن گزارا کر سکتا ہے تے جدو وہ بھی مک جائے تے نشانی یہ وے کہ ادھے منہ چو جھگ نکلنا شروع ہو جاندی ہے تے لگتا ہے اٹھن نو تسا بڑا ڈاڈا لگا ہے بھوک بڑی ڈاڈی لگی ہے صحابہ نے انج کر کے ہاتھ جوڑے رو کے کہندے نے سونے سچی دساں بھوک تے سانو بھی بڑی لگی ہے تسا تے سانو بھی بڑا ڈاڈا لگا ہے لیکن کی دساں جدوں تیرا مکھ ویکھدے ہاں نا نہ بھوک رہتی ہے نہ پیاس رہتی ہے کیونکہ چہرہ مصطفیٰ اصل قرآن ہے عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام مصطفیٰ جاد رحمت پہ لاکھوں سلام شمع بز میں میرے آقا نے فرمایا پھر پانی چاہیے اللہ دے نبی مل جائے نہ تے بڑی مہربانی میرے آقا نے فرمایا سامنے تک ہو کے یا رسول اللہ بڑا بڑا تے اچھا پہاڑ پیا نظر آتا ہے فرمایا 2 بندے جاؤ پہاڑی تے چڑھو پرلے پاسے تلے لو تے اگے ایک غلام پانی دا مشکیزہ لے کے پیا جانا ہے انہوں پکڑ کے دے میرے والے میرے بھائیوں 2 سے آدھی چڑھے تھلے لتے ویکھیاں تے کالے رنگ دا حبشی غلام ٹھنڈے پانی دا مشکیزہ لے کے خرامہ پیا جاندہ ہے ایک نے جا کے تے لگام پکڑ لئی ایک نے جا کے مشکیزہ پکڑ لیا تے چٹکی مار کے فرمایا چل سرکار والا وہ جناب پیری ڈے پیا کہتا ہے میں نہیں جاندہ تو آٹا نبی کون ہے میرا راہ نہ ڈکو میرا ٹائم نہ بننا میں جان دیو اگر میں لیٹ ہویا تو میرا آقا ایڈا ظالم ہے میں نو مارے گا ناراض ہوئے گا صحابہ کہندے نے کل بڑی عجیب ہے کہ تو نہ جائے تیرا آقا ناراض ہوندہ ہے اسی نہ لے جائیں ساڑھا داتا ناراض ہوندہ ہے پھر امجد نثار صاحب کوثر ریاض صاحب وہ مرتا کیا نہ کرتا اے 2 سنتے ہو کلا سی ایک نے نہ پیا ایتھوں تے اگے لا لیا صحابہ کہندے نالے چلتا پیا جاوے نالے ڈرتا پیا جاوے پتہ نہیں مینوں کسے نے قیدی بنا لیا ہے چھوڑن گے یا نہیں چھوڑن گے لیکن چند قدموں نے فاصلے تو بعد جدوں مدینے دے تاجدار دے سامنے آیا نا والضحا دا مکھڑا ویکھیا واللیل دیاں زلفاں ویکھیاں اوے نین نشیلے تے مست رسیلے آنکھ وچ سونا کجلے سواوے اوے آنکھ اگڑے تے انج پیا جاپے جویں میں خانہ کھلے جاوے نہ
میری انگلیاں تے صحابہ کہندے نے اسانو پانی پاندا تے ویکھیاں پھر سانو سمجھ نہیں آئی کہ او دے مشکیزے دا پانی زیادہ ہے یا حضور دیاں انگلیاں دا پانی زیادہ ہے۔ سرکار نے اٹھن بلایا، گھوڑیاں بلایا، غلاماں بلایا، ساریاں نے پیا پانی پیتا، پھر میرے آقا نے لبا تے پیالہ رکھیاں تے پانی پیتا۔ ہن میں جڑا پاک پالا تے بھائیاں نو جملہ دین لگانا، بے قدریاں نو نہیں قدر والیاں نو، قدر والیاں نے جملے دا مل پڑا ہے۔ سرکار نے فرمایا آ جا اپنے مشکیزے نو گڑ مار لے، اٹھا کتے لے کتے چلا جا، اسا تیرے پانی دا ایک قطرہ بھی نہیں پیتا۔ اے شان نہ کر اختیار والے نبی دی، پھر سارے بولو تسی آئے تکڑ پئیاں بہاراں یا رسول اللہ، دلاں نو چین ملیا تے قراراں، ڈٹھے ورک قرآن دے پھول سارے، کوئی ہور نہیں تیری شان جیا، تیری شان دا جڑا کرے مقابلہ، انہوں عاشق اصلی چور ڈٹھا، تے کوئی نور آکھے کوئی بشر آکھے، پہلا جہاں بچے ہو شور ڈٹھا، پر اللہ والے کلے مکا چھوڑی، کہ تساں ہور ڈٹھا اسور ڈٹھا۔ موسیٰ خضر نقیب ہونا تے اگے بھجنے راہی، او سلطان محمد والی تے مرسل ہور سپاہی، اے یاد حوالے رب دے تے میرے چار دناں دے، اس دن مبارک ہو سی جس دن فیر ملا اللہ کریم میری اور تہاڈی حاضری اپنی بارگاہ کے اندر قبول فرمائے، بالخصوص انتظامیہ کمیٹی دے جملہ اراکین و ممبران، علماء کرام اور میرے ساؤنڈ والے بھائی، اللہ کریم ان سارے کو رزق عطا فرمائے، جتنے جتنے قدم چل کے آئے مالک ہر ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرمائے۔ میں نے اجازت دے سن میں اور بھی ایک جگہ تے پہنچنا ہے۔ السلام علیکم، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔